لو ہاں جی، ساڈے روحان صاحب تیار ہو گئے نیں سپیچ سینٹر جانے واسطے۔ چیک کر لو، بوٹ شوٹ پے گئے، سوٹ پے گئے، کنگھیاں شنگھیاں ہو گئیاں میرے پتر دیاں سوہنیاں، خوبصورت ہو گیا، بیوٹیفل ہو گیا۔ روحان، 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 اوئے، آہدا چک لے مینوں تاں، کیا جی؟ آہدا چک لے مینوں تے ڈیڈی چلیے ہن، کیونکہ ٹائم ہو گیا اے، 10:40 ہو گئے نیں تے 11 وجے دا جیہڑا نا سیشن شروع ہو جانا اے، سٹارٹ ہو جانا اے۔ تے بس 20 منٹ the time ہے بس ساڈے کول، تے اسی چلنے آں ایہنوں لے کے۔ تے پہلاں اسی شاپ تے وی جانا اے، تہانوں دسنے آں وی کے وجہ ہو گئی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعاؤں میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز تے ہو چکا اے، جیسا تہانوں پتہ اے۔ تے روحان نوں اسی لے کے جا رہے ہاں۔ نوری اس تیار ہو رہی اے، ایہہ تاں کیا آواز وی ماردی اے، اوہ تیار ہو رہی اے اوہنوں۔ او جی، آ جاؤ، آ جاؤ، تیار ہو جاؤ۔ تے نوری تیار ہو رہی اے، اوہنوں پہلاں لے کے جاواں گے اسی، ذرا اوہنوں جھوٹا جیہا دیاں گے، دے کے تے فیر اسی جیہڑا اوہنوں چیز لے کے دیاں گے، فیر روحان نوں کھڑنا اے۔ تے اس توں پہلاں اسی جانا شاپ تے، جا کے دیکھنا اے کہ وی جیہڑا اچانک فون آیا سی ہن تھوڑی دیر پہلاں کہ وی علی صاحب آہندے میری طبیعت خراب ہو گئی اے بہت زیادہ، تے دیکھنے آں جا کے اوہنوں کی ہویا۔ راتی تے بالکل ٹھیک ٹھاک سی، کوئی مسئلہ پریشانی نہیں سی ہے، تے اچانک اوہنوں کی ہویا، فون تے اوہدا صحیح گل نہیں ہوئی، کہندا میری طبیعت نہیں ٹھیک تے تسی جلدی آؤ، دکان میں اوپن کر چھڈی اے۔ تے ایہہ وی جا کے دیکھنے آں کہ وی اس نوں کی ہویا اچانک، بالکل آہدا طبیعت بڑی خراب ہو گئی اے۔ تے اس توں بعد ایہہ سارے کم نبیڑنے نیں۔ تے پہلاں ایہنوں چیز لے کے دینے آں، تاں تیار ہو کے آ گیا۔ دیکھو ماشاءاللہ میری گڑیا کتنی پیاری لگ رہی ہے، یہ تو بڑی پیاری ہو گئی ہے۔ نوری، ایسے گر جاؤ گی، ایسے گر جاؤ گی۔ ادھر دیکھو، بائے بائے کرو، بائے بائے کرو، ادھر بائے بائے کرو نا۔ نہ، ٹوپی نہیں پہننی، ایسے ہی جائیں گے، چھوڑ دو۔ ادھر دیکھو، ادھر دیکھو، بائے بائے کرو۔ واؤ، نائس۔ چیز لینی ہے؟ ہیں جی؟ تے ایدھر دیکھو جی، ماشاءاللہ میرا روحان وی ماشاءاللہ تیار بیٹھے اے تے ایہنوں وی لے کے جانا اے۔ تے ایہنوں جے چیز نہ لے کے دتی تے ایہنے سانوں کوئی کم ہی نہیں کرن دینا اس نوری نے۔ ایہہ دیکھے، ایہہ بڑی تیز اے۔ تے رہ گیا ٹائم ساڈے کول 15 منٹ رہ گئے نیں۔ تے ساڈے کول 15 منٹ the time اے، جدوں اسی چیز لے کے دینی اے، جھوٹا وی دینا تے دکان تے جانا، دیکھنا بٹ صاحب نوں کی ہویا اے، فیر روحان نوں وی لے کے جانا اے۔ تے دیکھنے آں سارا مینج کے کرنا۔ تے سانوں ایہہ ٹینشن ہوئی اے کہ وی بٹ صاحب نوں پتہ نہیں کی ہو گیا اچانک بالکل۔ تے پر ہن دیکھنے آں، اوتھے جا کے پتہ لگے گا وی کے صورت حال اے ساری۔ جی جی، کیا ہوا؟ ایہہ دیکھو جی، ایہدے کم دیکھو تسی، ایہدے کم دیکھو تسی، ایہدے کم دیکھو تسی۔ واہ بس۔ تے دیکھو ماشاءاللہ روحان آرام سکون نال بیٹھے آ۔ تے بلا تاخیر ہن اسی دیر نہ کردے، ٹائم بہت شارٹ اے ساڈے کول، تے سارا کجھ اسی مینج کرنا اے اینے ٹائم وچ وی، تے ویلے ویلے شاپ تے وی جانا اے، روحان نوں لے کے جانا اے، ایہنوں چیز وی لے کے دینی اے، ایہنوں سیل وی کرانی اے۔ تے دیکھنے آں کہ وی، جی جی، چلو چلیے، چلو چلیے۔ تے سرکار اسی ہن چلنے آں، ایہنوں چیز لے کے دینے آں تے فیر شاپ تے جانے آں، دیکھنے آں کہ بٹ صاحب نوں کی ہویا اچانک اکدم۔ اوئے، ایہدیاں حرکتاں چیک کرو جی تسی۔ نہیں کر، ایسے نہیں کر، گر جائے گی۔ اے گر جائے گی، نیچے اتر۔ چلو چلیں، جاؤ وہ میرے شوز لے کے آؤ، میں پہن کے چلوں۔ جاؤ، وہ شوز لے کے آؤ میرے، جلدی کرو، جلدی کرو، جلدی کرو، جلدی کر نا، جلدی کر، لے کے آ شوز، لے آؤ، لے آؤ۔ شاباش، شاباش۔ ادھر رکھو، ادھر رکھو۔ تے کہہ جی میری نوری شوز لے آئی اے تے ہن میں شوز پا کے تے نکلنا۔ باقی تہانوں ملنے آں انشاءاللہ تعالیٰ بریک توں بعد۔ اچھا نا، اچھا رکھ دو۔ A few moments later. لو جی، وی جیہڑا نا اسی آ گئے شاپ تے، روحان نوں چھوڑیا تے وی دیکھنے آں کہ وی جیہڑا اے بٹ صاحب نوں کی ہویا اے، کی چکر اے۔ تے اندر چل کے تہانوں وی دکھانے آں تے اسی وی دیکھنے آں وی بٹ صاحب نوں کہ، بٹ صاحب، اور بٹ صاحب تے لمے پئے نیں جی۔ بٹ صاحب، ایہہ تاں کجھ وی، بٹ صاحب تے بے ہوش ہون لگدا کوئی چک کے۔ بٹ صاحب، ایہہ تاں کجھ وی۔ بٹ صاحب، کی ہو گیا اے؟ اللہ خیر ہی کرے۔ بٹ صاحب، او بٹ صاحب، کی ہو گیا اے؟ ہیں؟ کی وجہ ہو گئی اے؟ تے راتی تے تہانوں میں چنگا بھلا چھوڑ کے گیا۔ تے کباب کھادے نا، کباب والے۔ ہیں؟ کباب جیہڑے کھادے نا، کباب۔ ہاں، لڑ گئے۔ نہیں تے کی ہو کے رہیا ہے؟ تے کوئی دوائی شوائی نہیں لئی؟ ریسٹ کر لینی سی، مینوں دسنا سی، میں دکان کھول لیندا آ کے۔ لو جی کہ بھئی بٹ صاحب نوں جیہڑا نا، لو جی کہ بھئی بٹ صاحب دی حالت ہے بڑی خراب ہے۔ بٹ صاحب آہدن کہ بھئی تسی فون ہی نہ چاندے۔ تے ہن میں لے کے چلنا بٹ صاحب نوں ڈاکٹر کول۔ ہے تے صبح the time ہے، دیکھنا کوئی ڈاکٹر بیٹھے ہونے تے ڈاکٹر کول لے کے جانا، کوئی ٹیکہ شیکہ دوائی شائی لے کے آنا، کیونکہ حالت بٹ صاحب دی بڑی خراب ہوئی ہے۔ تے سارے دوست بھرا دعا کرو، اللہ پاک بٹ صاحب نوں صحت دیوے۔ فیر نویاں نویاں ٹک ٹاکاں وی ہن بنانیاں شروع کیتیاں نا، تے کیونکہ سیٹ ہون گے تے ٹک ٹاک بنے گی، ویسے تے بن ہی نہیں سکدی۔ بندہ ویل نہ ہووے تے تہانوں پتہ اٹھن دا دل نہیں کردا۔ تاں کرو نا بٹ صاحب کس طرح پین، میں تے آپے پریشان ہو گیا۔ میں بٹ صاحب دا سویرے سویرے فون آیا، اگے آ کے دیکھیا تے تک لو بٹ صاحب تے بھائی جی ہوش ہی کوئی نہیں بٹ صاحب نوں۔ تے پر اینی وے تسی سارے مینوں اجازت دیو کہ میں اینوں لے کے جاواں ڈاکٹر کول تے اینوں دوائی لے کے دینا، کوئی دوائی لینا، کوئی کرنا ٹیکہ لا کے اینوں ویلے ویلے فرق پوے، آرام آوے۔ تے اس توں بعد فیر جیہڑا نا دیکھنے آں کہ بٹ صاحب دی طبیعت کوئی یس میس ہوندی ہے تے فیر انہاں کول صحیح تفصیلاً پچھنے آں کہ بٹ صاحب تہانوں ہویا کی ہے، مسئلہ کی اچانک پے گیا اکدم ہی۔ ٹھیک ہے، تے مینوں دیو اجازتاں، میں بٹ صاحب نوں لے کے جاواں تے فیر تہانوں کنٹینیو وکھانے آں۔ بٹ صاحب اٹھو تے چلیے دوائی لین۔ اے بٹ صاحب، ہیں؟ او نہیں بٹ صاحب، ہمت کرنی پینی، ہن ڈاکٹر کول تے جانا نا۔ جاسو تے وال ہوسن، ایتھے لیٹے تے کم ہور خراب ہوئی جاونا، خراب ہوئی جاونا۔ اللہ دے بندیو، تسی مینوں دس چھوڑدے یار، میں دکان آپے کھول لینی سی آ کے اج۔ پر چلو اٹھو، فی الحال ہمت کرو، بوٹ شوٹ پاؤ۔ ٹھیک ہے جی، میں اینوں جیہڑا بوٹ شوٹ پاواں، اٹھالاں تے اینوں ڈاکٹر کول لے کے جاواں تے اینوں دوائی لے کے دیاں تے فیر واپسی آ کے جانا ایہدے نال کنٹینیو کرنے آں کہ بھئی اینوں ہویا کی ہے اچانک اکدم۔ تے تسی دعا کرو ایہدے واسطے سارے۔ دیکھو جی ماشاءاللہ ساڈا بچہ تے نال مادی بیٹھی ہے۔ میں نا جی انہاں نے اپنا لالی ہونا تے اس مادی نے فرض ادا کر چھڑیا۔ یقین منو، دو انڈے دیندی ہے، دوئے پھٹا ہے، نر مادی دوئے جوڑاں دے، قسم۔ مزہ آ گیا نا۔ ایہہ چیز ہوندی ہے نسلی، نہ کوئی خوراک، نہ کوئی لین، نہ کوئی دین۔ اک طوطے ساڈے جنہاں نوں اسی اتنیاں اتنیاں مہنگیاں دوائیاں، میڈیسن، وٹامن، کیلشیم، مہینے دا ہزاراں روپیہ خرچہ کریدا ہے، تے یقین من لو کہ بھئی رزلٹ تہاڈے سامنے ہی ہے۔ جے انڈے وی آ جان غلطی نال تے وی ڈیڈ ان شیل یا انفرٹائل ہو جاندے، فرٹائل ہوندے نہیں۔ ایہہ کوئی میڈیسن نہیں، کوئی کجھ نہیں۔ یقین من لو، صرف ایہہ تہاڈیاں اکھاں سامنے پئے آ جے۔ ایہہ تکو، باجرہ اور کنک۔ اس توں علاوہ جے تسی آکھو نا بھئی انہاں نوں وچاریاں نوں کوئی ہور شے لبھ رہی ہے تے نہیں، پر انہاں نے اپنے لالی ہونے دا فرض ادا کیتا ہے۔ تکو، ایہہ ہن میں آ کے طوطیاں واسطے ایہہ تک لو کتنیاں دالاں، ایہہ دیکھ لو دالاں وچ ایگ بسکٹ تے انڈا تے کتنے، کی کہندے نے، کیمیکل مکس کر کے انہاں نوں دتا ہے۔ اوہدے باوجود وی کوئی ٹائی ٹائی فش ہی ہے۔ تے لو جی، میں ہن مساں ہی آیا گھر، آ کے جیہڑا نا طوطیاں نوں ایگ فوڈ پایا بنا کے، پر جیہڑا نا بٹ صاحب دی طبیعت بڑی خراب ہے، بہت زیادہ، تساں دیکھ ہی لیا ہے، بہت زیادہ طبیعت خراب ہے۔ تے انہاں نوں دوائی شوائی لے کے دتی ہے، میں ٹیکہ لوایا انہاں نوں، تے انہاں نوں چھوڑ کے آیا۔ میں کہیا ریسٹ کرو تسی، بڑی طبیعت اچانک خراب، بخار، زکام تے بس سر درد، کہندا چکر آ رہے۔ تے بڑی تساں دیکھ ہی لئی آلریڈی جو وی پوزیشن ہے، پر میں انہاں نوں دوائی شوائی لے کے دے آیا۔ دعا کرو سارے بھرا بٹ صاحب ویلے ویلے ٹھیک ہون تے فیر اساں ٹک ٹاکاں نویاں بنانیاں بٹ صاحب نال رل کے۔ تے بٹ صاحب دے حق وچ سارے دعا کرو۔ تے میں انہاں نوں دوائی شوائی دے کے ہن تے میں آیا فیر گھر، تہانوں پتہ فیر نال نال کم وی تے سارے مکانے نے، بھلی جان تے دکھڑے ڈھیر۔ تے ایہہ ہن طوطیاں نوں ایگ فوڈ پایا ہے۔ تے ہن چلنے آں شاپ تے، چل کے دیکھنے آں بٹ صاحب نوں فیر کوئی فرق پیا ٹیکے نال، دوائی شوائی نال، تے فیر انہاں کول کوئی لینے آں رائے، کیونکہ اس ویلے تساں دیکھیا انہاں دے حالات ہی کوئی نہیں سن بولنے دے۔ تے باقی چلنے آں تے فیر اک واری بٹ صاحب نال جا کے ملاقات کرنے آں بھئی ہن کے پوزیشن ہے، دوائی نال کوئی فرق پیا آیا یا کوئی ہور چینج کریے ڈاکٹر یا کوئی مثال۔ تے باقی تسی دعاواں یاد رکھو، سارے دوست بھرا بٹ صاحب واسطے دعا کرو، اللہ پاک انہاں جلدی جلدی صحت دیوے تے او دوبارہ تیار ہون۔ تکو، ایہہ ہن اسی تھلے جیہڑے مٹھو انہاں واسطے لے چلے آں۔ تے ایہہ تکو ساڈے شیر بیٹھے، قسم نال انہاں نے اپنا حق ادا کر چھڑیا لالی ہون دا۔ ماشاءاللہ، اللہ پاک انہاں نوں زندگی صحت دیوے۔ تے دعا کرو ایہناں دے حق چ، اللہ پاک ایہناں نظر نہ لگے، ماشاءاللہ ضرور کہنا۔ پر تہانوں ڈفرنس دسیا نا کہ دیکھ لو، اک برڈ نوں اسی کوئی شے نہیں پا رہے، اوہ بچیاں دے بچے، اک برڈ نوں اسی پورا سال اتنی اچھی خوراک دینے آں، آپے وی نہیں کھاندے ہونے، تے فیر وی کوئی رزلٹ نہیں ہے۔ ایتھوں آ کے نا دل ٹٹ جاندا، یقین من لو۔ ایہہ تکو ہن تھلے مٹھو جیہڑے رکھے نیں، ایہہ اوہناں واسطے وی لے کے چلاں، اوہناں نوں وی لاساں۔ تے ٹھیک ہے، ہن اسی چلنے آں شاپ تے، تسی ویڈیو دے نال رہو۔ تک لو، میں وی تھک گیا، یقین من لو۔ بٹ صاحب نوں لے گیا، فیر نال سارے کم کلے ہی کرنے، فیر ولاگ وی بنانا تے بہت ہیڈیک ہے۔ تے باقی دعا شعا کرو۔ ہن چلنے آں شاپ تے، فیر تہانوں بٹ صاحب دے درشن پوانے آں بھئی کے ماحول ہے۔ A few moments later. لو جی، ایہہ تک لو، بٹ صاحب واسطے چاہ منگائی ہے تے ماشاءاللہ ٹیکہ شیکہ ایہناں لوا کے آئے آں، دوائی دتی ہے لے کے، تے تقریباً اس گل نوں 2، 2.5، 3 گھنٹے ہو گئے نیں۔ تے ہن بٹ صاحب آہندے نیں ددھ پتی پلاؤ، تے ایہہ تک لو بیٹھے نیں۔ ہن میں کافی بہتر نیں، ایہناں کول ہی پچھنے آں کہ بٹ صاحب، ہن طبیعت کیسی ہے؟ سردی شردی تے نہیں لگ رہی؟ تے جیہڑا جسم درد پیا کردا سی؟ ایہدا مطلب دوائی اوہنے صحیح دتی ہے۔ ہن بہتر ہو نا؟ صبح تے ڈرا ہی چھڑیا سی، سارے دوست بھرا پریشان ہو گئے ہونے نیں کہ بھئی ایہہ بٹ صاحب نوں کی ہو گیا؟ نظام خراب ہے، کباب کھادے کل بازاروں۔ اوہ لڑ گئے نا۔ اوہ کوئی نا گڑبڑ ہو گئی ہے۔ تے ماشاءاللہ جی، ہن بٹ صاحب ٹھیک نیں الحمدللہ۔ تے میرے حساب دے مطابق جیہڑی ہے نا، ایہہ اصل گیم جیہڑی ہے بٹ صاحب جیہڑی ہن بناندے نا ٹک ٹاکاں، اوہ لگ گئی نظر تہانوں۔ کے کہندے ہو ایہدے متعلق؟ ہاں بٹ صاحب، ایہہ بٹ صاحب نوں لگ گئی نظر، فیمس ہو گئے نا، جتھے جاندے نیں کہندے سبق یاد کر لیا جے، جتھے جاندے نیں سبق یاد کر لیا جے۔ اوہ بٹ صاحب ہو گئے فیمس ہن، ایہناں عنقریب سٹار بن جانا ٹک ٹاک تے۔ تے اوہ فیر تہانوں پتہ ہے کہ جے بندے نوں نظر لگدی ہے، فیر بندہ بیمار شار تے ہو ہی جاندا ہے نا۔ تے باقی اللہ پاک خیر کرے کہ بھئی جیہڑا ہے کافی بہتر نیں ہن، ٹیکہ شیکہ لوا کے آئے آں ایہناں نوں۔ تے ایہہ ہن ایہناں واسطے چاہ شاہ منگائی ہے۔ تے جیہڑا جنہاں سارا حساب کتاب جیہڑا ہے، ایہہ لے جا۔ او ایہہ لے جا نا، کیسی کہ ایہہ لے جا۔ یار، پاپے نے وی جیہڑا نا بندہ جیہڑا نا میرے حساب نال نا شیمپو ہی رکھیا ہے۔ پاپے نے وی بندہ سستا رکھیا ہے، سستے وچ آہندے نا چوپڑیاں تے اوہ وی دو دو۔ پاپا دیندا 150 تے بھین چو کم لیندا 1000 روپے دا اوہدے کولوں، اس وچ سمجھ نہیں آندی۔ رکھ دے وی سانوں۔ تے جیہڑا جے یقین من لو کہ بھئی ہن بٹ صاحب ماشاءاللہ ٹھیک ٹھاک نیں۔ تے ہے آرام تھوڑا ہولی ہولی آوسی، تے باقی اس دوائی نے ایہناں دا بخار شخار تروڑ چھوڑیا۔ ہن ددھ پتی سٹن گے جانی اندر، تے ایہناں نشہ آئے گا، مزہ وی آئے گا انشاءاللہ تعالیٰ۔ تے باقی تسی سارے دعا شعا کرو تے اسے ذرا ویل ہووے۔ اج اساں اک بڑی ظالم ٹک ٹاک بنانی سی، پر فیر اسی اوہدے واسطے پروگرام ڈیلے کر چھوڑیا، اسی کل بناواں گے ہن۔ کے کہندے جی؟ تے اوہ تسی جانو تے اوہ جانن، I don't know. تے جیہڑا جے نا سانوں تے آکھن کہ اسی صاف کہاں گے سوری۔ تے جیہڑا جے اسی ولاگ وچ کہہ رہے آں سوری۔ تے بھائی جان وی جیہڑا دعا شعا کرو، ایہہ ٹھیک ہووے تے انشاءاللہ تعالیٰ جیہڑا نا ایہدے واسطے اسی کوئی ودھیا ٹک ٹاک، تہاڈے واسطے ٹک ٹاک بناویے۔ تے باقی امید کرنا کہ تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ تے تہاڈیاں دعاواں ہی جیہڑے بٹ صاحب بہتر ہو گئے دوائی نال۔ تے اللہ پاک کرم کیتا ہے تے جیہڑا ٹھیک ہے، امید کرنا تہانوں اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو، لائک کرو، کمنٹس کر کے دسیا کرو، اپنی رائے دا ضرور اظہار دیا کرو بھئی کتھوں کتھوں ویکھ رہے ہو اور کیہڑا کیہڑا بٹ صاحب نوں جیہڑا ہے سپورٹ کر رہیا ہے۔ تے تسی سارے کمنٹس کریا کرو ضرور۔ تے اس ولاگ نوں ایتھے ہی اینڈ کرنے آں اسی نیک دعا کے ساتھ، اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا۔ تے تک لو ماشاءاللہ بٹ صاحب ہن بہتر نیں، ویل نیں۔ بٹ جی اوکے کرو، ساریاں نوں پتہ لگے کہ بھئی بٹ صاحب ہن ٹھیک نیں۔ واہ جی واہ، ماشاءاللہ، ٹھیک ہے جی، خوش رہو، آباد رہو۔